میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، آواز آنی چاہیے ذرا، صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب نبی دا صحابی سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ ویسے تے میرے نبی دے اصحاب سارے دے سارے جنتی نے، سارے شان والے، سارے بزرگیاں والے، عرش والے نے اعلان جو فرمایا ہے، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ فرمایا یہی تو لوگ ہیں جنہاں نال اللہ راضی ہو گیا ہے، اپنے رب نال راضی ہو گئے۔ گل توجہ نال سننے والی، اللہ رضیا ادا مانا ہے اللہ ان سے راضی ہو چکا، اللہ ان سے راضی ہو چکا۔ ہن کوئی ناراض رہے تے پیار رہے، اللہ تے راضی ہو چکے انہاں نال، اللہ انہاں نو جنت الاٹ فرما چکیا۔ اللہ نے اعلان کر دیتا انہاں نال کدی بھی ناراض نہیں ہوواں گا، کیوں جو دنیا تے بندہ غلطیاں کوتاہیاں کردا ہے اللہ ناراض بھی ہو جاندا ہے۔ اللہ نے فرمایا تے جنت تے چلے گئے جنتی لوگاں تے میں کدی ناراض نہیں ہوواں گا، ہمیشہ خوش رہواں گا، انہاں نو خوش رکھاں گا۔ سبحان اللہ۔ دنیا تے اللہ نو خوش رکھنے والے، اللہ دے رسول دی فرما برداری کرنے والے، میرے نبی دے ابرو دے اشارے تے کٹ مرنے والے، انہاں نے جناب میرے پیارے محبوب دی اطاعت اور فرما برداری اتنی زیادہ اتباع کی تھی ہے۔ عرش والے فرمایا سونیا اے نہیں ہوئے گا کہ پہلے تسی میرے نال راضی ہوئے ہو تے بعد اندر میں راضی ہویا ہوا۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، انج نہیں رضی اللہ عنہ، جی جی انج اللہ نے فرمایا رضی اللہ ہاں جی عنہ، انج نہیں آکھیا کہ پہلے اے لوگ اللہ نہ راضی پھر ورضوا عنہم اللہ بعد اندر نہ راضی ہویا، نا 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 نا۔ اللہ نے فرمایا سن لو اتنے پیارے لگ دے ہو، فرمایا رضی اللہ عنہم، اللہ تو پہلے ان سے راضی ہو چکا، بعد اندر ورضوا عنہ، بعد اندر اپنے رب نال راضی ہوئے رہن، بعد اندر اپنے رب تے راضی ہوئے رہن۔ کہت پنجابی دا ترجمہ جی میرے پیارے ویر، ونالی فرمایا اولئک حزب اللہ، فرمایا یہی تو اللہ کی جماعت ہے۔ اولئک میں نا یہی لوگ، حزب میں نا جماعت، اور لفظ اللہ دا مینا اللہ، یہی تو لوگ ہیں جو اللہ کی جماعت ہے۔ سبحان اللہ، اللہ دی جماعت۔ فرمایا الا ان حزب اللہ هم المفلحون، اللہ دی جماعت کامیاب ترین جماعت ہے، کدوں ناکام ہو سکتی ہے۔ اج نہ ساریاں وچوں تذکرہ مقصود جناب عثمان دا رضی اللہ تعالیٰ عنہ۔ کون عثمان؟ عثمان وزیر محمد عثمان۔ کون عثمان؟ رضی اللہ تعالیٰ عنہ کہندے جاؤ۔ کون عثمان؟ سفیر محمد عثمان۔ کون عثمان؟ وزیر محمد عثمان۔ کون عثمان؟ جی ایک رشتے اندر ویر محمد عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ کون عثمان؟ جامع القرآن عثمان، وجہ بیت رضوان عثمان، میرے نبی دیاں دو تھیاں دے گھر والا عثمان، جنہاں نو میرے نبی نے دو بیٹیاں یکے بعد دیگرے دتیاں، یعنی دو بیٹیاں دا گھر والا عثمان، میرے نبی دیاں دو تھیاں دا گھر والا عثمان رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نو میرے نبی دی زبان چو جی دیاں جی میرے علامہ احسان دے بقول 22 مرتبہ جنت دی بشارت ملی۔ کون عثمان؟ عثمان رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان جدے فرشتے بھی حیا کر دینے جدا او جے عثمان رضی اللہ کامل الحیاء والایمان عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے تیرے بات دور نہ نکل جائے، میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ
اللہ علیہ وسلم میرے نبی مہاجرین حبشہ وال ہجرت کرنے والے جوڑے وال ویکھ رہے نے حضرت نے اس گروہ وال نظر ماری مہاجرین حبشہ وال جڑے ہجرت کر کے جا رہے نے مہاجر انہاں وال میرے نبی نے اس گروہ تے قافلے وال نظر ماریاں میرے نبی نو ایک جوڑا نظر آیا اے جوڑا میرے نبی دے داماد عثمان والا میرے نبی دی دھی رقیہ والا جوڑا میرے نبی نے تشبیہ دے کے فرمایا حضرت فرماتے نے صحابیوں جی سب تو پہلا راہ خدا اندر ہجرت کرنے والا جوڑا میرے ابے ابراہیم تے میری اماں سارا دا اے دوسرا اللہ دی راہ دے اندر ہجرت کرنے والا جوڑا میرے پیارے داماد عثمان تے میری دھی رقیہ دا اللہ دے نبی نے تشبیہ انجدیوں دے کر کے فرمایا ہر بندہ سمجھ آ رہی ہے ہر بندے نو میرے نبی دسنا چاہتے نے او جوڑا نبیاں والا اے جوڑا صحابہ والا او جوڑا سدھے رائے جان والا اے بھی جوڑا سدھے رائے جان والا او جوڑا ایمان والا اے بھی جوڑا ایمان والا او بھی جوڑا لا شک تے لا ریب پا کے اے بھی جوڑا پا کے جڑا اس جوڑے دے ایمان اندر شک کرے ایمان او دا بھی مشکوک جڑا اس جوڑے دے ایمان اندر شک کرے ایمان او دا بھی مشکوک جڑا اس جوڑے دا انکاری ہے او بھی پکا بے ایمان ہے جڑا اس جوڑے دا انکاری ہو ہی پکا بے ایمان ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اوت پہاڑ تے چڑھ کر کے بیٹھے ہوئے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دیکھیا کہ اوت پہاڑ ہلنا شروع ہویا حرکت پیدا ہوئی میرے نبی نے اپنے پاؤں دی ٹھوکر فرما درا لگا کر کے فرمایا اثبت ایھا الجبل اے پہاڑ ذرا سکون پکڑ علیک النبی تیرے تے نبی بیٹھے ہوئے نے وہ صدیق بیٹھے ہوئے نے وہ شہیدان عمر و عثمان دو شہید بیٹھے ہوئے نے سبحان اللہ انہاں دو وچوں بلکہ تنہاں جو تذکرہ مقصود جناب عثمان دا سیرت عثمان پہلا حصہ بیان کر دیے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اتنی پاکیزہ سیرت اسلام آنے تو پہلے اسلام قبول کرنے تو پہلے بھی سلیم الفطرت انسان سن حضرت ابو بکر صدیق فرماتے نے عثمان ہوئے عمر ہوئے علی ہوئے اسی دور جاہلیت اندر بھی کدی شراب نہیں پیتی سبحان اللہ سبحان اللہ حالانکہ انہاں دے نزدیک پہلے شراب جیسی جیڑی بات بری محسوس ہوندی سی اسلام نے منع کر دیتا وہ دور جاہلیت اندر بھی کلمہ پڑھنے تو پہلے وہ عمل نہیں کیتا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی مہاجروں کے مدینہ منورہ اندر تشریف لے گئے مسلمانوں نو پانی دی بڑی تکلیف ہے کھو یہودی دے قبضے دے اندر یہودی پانی مل ویچدا ہے یہودی پانی ہر دور دا یہودی پانی مل ویچدا ہے گل سمجھو اے تے مسلماناں اللہ نے اسلام والیاں نو عظمت عطا فرمائیاں جگہ جگہ تے جناب جی ٹربیناں لوا دتیاں جگہ جگہ تے پمپ لگے ہوئے جگہ جگہ تے جناب نلکے لگا کے جی پانی دے انتظام جناب اسی طریقے نال جی واٹر پلانٹ لگا کر کے واش کرنے والے اللہ دے دین دی خدمت کر رہے لوگاں دی بھلائی واسطے لوگاں دے فائدے واسطے مگر یہودی ایسا کمینہ انسان ہے جڑا ہر دور اندر پانی جیسی نعمت مل بیچدا ہے میرے نبی نے فرمایا جڑا بندہ پانی کنواں خرید کر کے وقف کر دے میں او دے واسطے جنت دیاں نہراں دی دعا کر دیاں گا سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ تھے یہودی دے کول گیا کہ میاں میں تیرے کنویں دا خریدار ہاں دس کتنے پیسے لینے نے وہ کہندا نا جی نا میرا تے کنواں بڑا زیادہ قیمتی ہے میں نہیں بیچاں گا جی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کاروباری انسان سن بزنس مین سن جناب کہندے نے پھر انج کریے چلو جناب ادھے کنویں دا مل پا لاؤ پورے کنویں دا مل پاؤ گے تے ادھے پیسے میں تانوں دے کے ہاں جی میں ادھا کنواں خرید لینا یعنی ایک دن واری بن لواں گا ایک دن پانی تو بھر لیا کر دوسرے دن میں بھر لیا کراں گا پہلے تیرے تو شروع کراں گے
انہیں آخیا ہاں چنگی گل ہے جی پیسے تے مرن والا یہودی پیسے تے مردا ہے ہر ویلے دے علاوہ انہوں کام ہی کوئی نہیں پوری دنیا دا جی ڈاکو پوری دنیا تے ظلم کرنے والا ہر انسان تے ظلم کرنے والا اے یہودی ہے جنہیں سود دے نظام رائج کیتے نے تے ساڈے مسلمان ویکھ لو سارا کچھ کمیٹیاں بنا جناب شرعی عدالتاں بنا سارا کچھ ہاں جی بنان دے باوجود ہاں جی 70-75 سالاں دے اندر اپنا قانون بھی اسلام دے مطابق نہیں بنا سکے جی اپنا نظام سود تو پاک نہیں بنا سکے حد ہو گئی یار مسلمان ایڈے کمزور نے عملی طور تے ایڈے کمزور ادھر ویکھو ذرا حضرت عثمان رضی اللہ تعالی جدو یہ مشورہ دیندے نے انہیں آخیا اے چنگی گل ہے میں نالے پیسے مل جان گے یہ میں سائڈ بزنس کر لاں گا تے میرا پانی اس طرح ہی وکدا رہے گا ہے جی میں میرے تو گاہک پکے لگے ہوئے لیکن گاہک پکے کسی دی نہیں ہوندے جتھوں ریت چیز ملے اتوں گا ہے جی جا کے کسٹمر لے لیندا ہے اچھا اے جناب حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پیسے ادا کر دیتے اپنی واری والے دن کنویں تے کھڑے ہو گئے آپ فرما دینے لوگوں سن لو ادھا کنواں عثمان نے خرید کر کے وقف کر دیتا ہے میری واری والے دن آج میری واری اگلے دن یہودی دی ہوئے گی پھر اگلے دن میری ہوئے گی سن لو پانی میری واری والے دن بھریا کرو اور مفت بھریا کرو یہودی بھی بھرن عیسائی بھی بھرن مسلمان بھی بھرن اگلے دن اتنا پانی بھریا ہوئے کہ لوڑی باقی نہ رہے لوڑی مک جاوے یہودی دا کاروبار ٹھنڈا ہو کر کے رہ گیا یہ جناب آپ بھی حضرت عثمان نو کہندا ہے کہندا 2-4 دن گزرے نا یہ 2-4 دن دی مار ہے ٹھیک ہے نا اگر انہاں دیاں پروڈکٹ انہاں دا تسی بالکل بائیکاٹ کر دو یقین جانو یہ 2-4 دنوں دی مار ہے جی مڑ کے پھر انہیں نہیں لبنا کدھرے مرن والا ہو جائے گا بلکہ دی ڈیتھ ہو جائے گی اس واسطے میں عرض کرنا ہے جی آپ ہی کہندا ہے عثمان جی عثمان اس طرح کر یار باقی بھی پیسے مینوں دے دے حضرت عثمان تے پہلے ہی چاہتے سن کہ میرے نالوں جڑی شراکت ہے نا یہودی دی اس گندے دی شراکت نکلے ہاں جی مکمل کنواں میرا ہو جائے جی حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے باقی پیسے بھی ادا کرنے دے بعد کنواں وقف فرما چھڑیا ہے اللہ دے نبی کو آ رہے نے میرے نبی نے دوروں ویکھیا اللہ اکبر حضرت عثمان کہنا ہی چاہتے نے سونیا اور جنتیاں نہراں دی دعا فرما دیو میرے نبی نے آپ ہی فرما دیتا حضرت عثمان نو کہ سونیا جبریل آ گئے اللہ کریم نے فرمایا جنت دیاں نہراں دی دعا کرنے دی ضرورت نہیں ہے عثمان نو جنت دی بشارت سنانے دی لوڑ ہے عثمان فی الجنہ جنت دیاں نہراں تے جنت وچ ہی ہون گیاں عثمان جنتی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم ویکھدے نے مسجد واسطے جگہ لینی ہے حضرت عثمان نے پیسے لگا کے مسجد واسطے جگہ خرید کر کے دیتی مسجد نبوی دے اندر ایک نماز پڑھو گے تے کتنیاں نمازاں دا ثواب کتنیاں 1000 صحیح جڑی حدیث ہے نا ہاں جی 1000 نماز دا ثواب میں پڑھاں گا مینوں 1000 نماز دا ثواب ملے گا تسی پڑھو گے 1000 نماز دا ثواب ملے گا قیامت تک جتنے لوگ نمازاں پڑھتے رہن گے انہاں نوں ثواب ملتا رہے گا حضرت عثمان دے نامہ اعمال اندر بھی ایک ایک بندے دی 50-50 ہزار نماز دا ثواب لکھیا جاندا رہے گا کیسا منظر ہے کتنا اللہ تعالیٰ نے کیسے بھاگ لائے انہاں دے خرچ کرنو اج تک سعودی عرب اندر سیدنا عثمان ابن عفان دے نام دے اکاؤنٹ بنے نے جی بینکاں دے وچ اکاؤنٹ چلدے پے نے تے ارباں خرباں ریال اوتھے موجود نے اللہ اکبر پیارے عثمان اج بھی اوتھوں جرفائے اما دے کام کر رہے نے مسجداں بنا رہے نے انہاں پیساں دیاں ہاں جی جگہ جگہ تے جناب ہاں جی دی کام کر رہے نے نیکی دے خرچ کر رہے نے مسجد نبوی تے خرچ کر دے نے حرمین اور مسجد حرام جڑی بیت اللہ دے ارد گرد جڑی مسجد انہوں مسجد حرام کہندے نے اوتھے خرچ کردے نے ہور کماں تے جناب رفاع عامہ دے کماں تے غریب غربیاں واسطے جناب افطاریاں واسطے سحریاں واسطے وہ خرچ کردے نے سبحان اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ ادھر ویکھنا کتنا شان عطا فرمایا ہے سیدنا عثمان نو اللہ کریم نے میرے نبی نے غزوہ بدر دی تیاری فرمائی میرے نبی نال 314 بندے تیار ہوئے کتنے بندے جناب بولو ذرا کتنے بندے
314 ہے جی 14ویں جناب عثمان نے رضی اللہ تعالیٰ میں تے بخاری اور مسلم دی حدیثاں پڑھ کر کے آیا اصحاب بدر دی تعداد 311 تو لے کے 319 تک موجود ہے لیکن محدثین دا اتفاق ہے حضرت عثمان سمیت 314 سیدنا عثمان نو کٹ دیو تے 313 رہ گئے میرے نبی فرما دے رہے جاندیاں فرما دے رہے عثمان میری بیٹی رقیہ تیری زوجہ محترمہ رقیہ بیمار ہے تو دے علاج وال جے واسطے گھر لو میں جس حالت اندر بھی ہویا تینو برابر دا شریک سمجھا گا سیدنا عثمان عرض کر دینے سونیا جڑے جنگ لڑن گے انہاں نو تے ثواب ملے گا میں جنگ لڑاں گا نہیں تے مینوں ثواب کیویں ملے گا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان پیاریا جنگاں لڑن نال ثواب نہیں ملدے ثواب ملدے نے تے نبی دے آنکھیں لگن نال اطاعت اور فرما برداری دا پہلو صرف صدقے جاواں نہیں نا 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 ہے جی جویں پیارے محبوب فرمان اوویں میں کام کر کے وکھاواں عمل کر کے وکھاواں ایویں نہیں سکے نعرے ماری جانے ہے جی عشق دے نعرے ماری جانے صدقے ہی جائی جانا تے گل کوئی مننی نہیں اے بالکل غلط ہے اللہ دے پیارے نبی نے فرمایا اے ثواب ملدے نے تے نبی دی اطاعت کرنے نال ملدے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم غزوہ بدر اندر اللہ کریم نے فتح تے نصرت عطا فرمائی میرے نبی مال غنیمت دے کول کھڑے ہو گئے حضرت فرماتے ہیں صحابیوں میں پیارے عثمان نال وعدہ کر کے آیا عثمان میں جس حالت اندر بھی ہویا تینو برابر دا شریک سمجھاں گا لہذا میرے عثمان دا حصہ مال غنیمت وچوں الگ کر دیو حاجی عثمان رضی اللہ تعالی میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے پیارے عثمان جی جاؤ بدر دے چرستے تے کھڑے ہو کے خیر دی خبری لے کے آؤ اللہ میرے بابے نو سلامت رکھی اللہ میرے ابے دی خیر میرے پیارے نبی دے صحاب دی خیر دعاواں کر رہی نے سیدنا عثمان گئے کتنی دیر بدر دے چرائے تے کھڑوتیاں گزار آئے آکے فرما دینے نو کیا کوئی خبر نہیں آئی حضرت عثمان نو دوبارہ عرض کر دیا نے جی عثمان جی دوبارہ جاؤ حضرت عثمان پھر ٹر پیندے رے بدر دے چرستے وال کیوں جو سمجھ دینے کہ شاید میرے جان نال رقیہ نو بیماری تو افاقائی ہو جائے شاید حوصلہ ہو جائے دل سنبھل جائے میرے پیارے عثمان چلے گئے انتظار کر رہے نے خیر دی خبر آنے دی ادھروں سیدہ رقیہ دعا والے ہاتھ آسمان بلے بلند کیتے ہوئے نے اور جناب ام کلثوم و فاطمہ آمین آخریاں نے حضرت رقیہ عرض کر دیا یا حی یا قیوم برحمتک نستغیث اللہ میں میریاں بہناں دیاں پیارے نبی دیاں بڑیاں بے چین تے بے قرار نے اللہ خیر ہوئے خیر دی خبر آوے نالے کہہ دیاں نے اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہ میرے بابے سے بابے دے صحابانو دشمنہ دے ناپاک عزائم کو محفوظ فرما میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی تے دم رخصت ہون لگ گئے ہاتھ ہولے ہولے تھلے آ رہے نے حضرت ام کلثوم نے جلدی نال ہتھانو پکڑیا حضرت فاطمہ نے اپنی بہن دی آنکھاں تے ہاتھ رکھیا سیدہ رقیہ اپنے بابے در راہ تک دیا ہوئیاں ہمیشہ واسطے اکھاں بند کر گئیاں انا للہ و انا الیہ راجعون ادھروں تائیں میرے اتنی دیر تک میرے نبی مظفر و منصور ہو کر کے کامیاب و کامران ہو کے تشریف لے آ رہے نے میرے نبی دے اصحاب جڑے باقی بچن والے بے اگوں دی نکلے لوگ استقبال واسطے میرے نبی نہ استقبالیاں وال مختصر جے استقبالیے بچ رہ گئے سن میرے نبی نہ ولے نظر ماری حضور سیدنا عثمان نظر نہ آئے میرے نبی بیمار بیٹی نو گھر چھڑ کے گئے سن اللہ دے نبی دے دل نو کچھ ہون لگ گیا آپ پریشانی آئی آپ نو ادھروں ایک صحابی میرے نبی دیاں متلاشی نظرانو بھاپ گیا عرض کردہ اللہ دے نبی جی
جنہاں نو تساں تلاش فرما رہے ہو حضرت رقیہ فوت ہو گئیاں نے سیدنا عثمان اجے تک قبر تو ہی واپس نہیں آئے بس میرے نبی دیاں اکھاں جلار بن گئیاں اللہ دے نبی رو رہے نے نالے فرماتے نے دلونی الى قبرها مینوں دی قبر تے لے چلو میرے نبی قبر تے گئے تے دعا کر دے پہرے لمبی چوڑی دعا اللہ دے نبی آگرے نے اللہ میری بیٹی جدو تیرے کول آئی میں محمد دے نال راضی ساں عرش والے تمہیں میری دھی رقیہ نال راضی ہو جا اتنے تائیں میرے نبی دعا والے ہاتھ ختم کی تیرے سیدنا عثمان دیاں ٹائی نکلیاں میرے نبی ساروں تے ہاتھ رکھ لے دے نے آپ فرما دے نے عثمان کیوں رو رہے ہو پریشان کیوں ہو گئے ہو سیدنا عثمان عرض کر دے اللہ دے نبی جی جدا رشتہ دامادی محمد نالوں جدا ہو گیا ہوئے وہ بندہ بلا کہ میں خوش نظر آ سکتا ہے اگے میں گلیاں چو گزردا سا انج لگ دے سا انج جناب مینوں معلوم ہو رہا سی لوگ آپس اندر گلاں کر رہے ہوندے سن نالے آکھ رہے ہوندے سن او بندہ جا رہا ہے جے دے گھر نبی محمد دی تھی اتنے پیار والے رشتے جو ٹوٹ گئے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم خاموش ہوئے ادھر آسمان تو عرش والے نے فرمایا جبریل جی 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 رب جلیل اللہ فرما دے نے جا جلدی نال جا میرا نبی پریشان ہے سونے نو آکھو سونے ہو تو ہڈی بیٹی ام کلثوم دا نکاح عرش والے نے آسمان پار عثمان نال کر چھڑیا ہے میرے نبی نے اپنی دوسری بیٹی بھی نکاح دے دیتی اے دے بعد میرے پیارے نبی دی بیٹی ام کلثوم بھی بیمار ہو جاندیاں نے تساں جان دے ہو میرے نبی صلی اللہ علیہ وسلم نو پتہ لگیا ہے اللہ دے نبی اپنی بیٹی دی محبت اندر دوڑ پے اللہ دے نبی نو سا چڑھیا ہویا لوگوں میں ایک جاندیاں گل دساں لا کہ میرے نبی اکثر اوقات اندر کدی دوڑیا نہیں کردے سن میرے نبی دی چال بڑی وقار والی بڑی پروکار چال ہویا کر دی سی جویں میرے نبی اونچی جگہ تو نیویں جگہ والے پاسے بندہ اتوں ڈھلوان والے پاسے اتردا ہے ایڈی مضبوط ترین چال میرے پیارے محبوب دی صحابہ فرما دے نے اسی دوڑ رہے ہوندے اللہ دے نبی معمول دے مطابق چل رہے ہوندے اللہ دے نبی تاویں ساڈے تو اگے اگے بڑی مشکل نال ملدے ساں الغرض میرے نبی نے ویسے بھی تے جناب نماز واسطے آندے ہو دوڑنے تو منع فرمایا نا اگر 5 ویلے ویکھو اسلام کتنا باوقار مذہب ہے جی اگر 5 ویلے اذاناں ہوندیاں تے لوگ ایویں گلیاں وچ بھجنا شروع کر دیندے مسیتاں وال تے کوئی غیر مسلم ہی تے رہندا ہی نہیں نا ہر پاسے وہ ویکھ کے کہندے ہر مسلمان 5 ویلے جدوں اذان دی آواز آندی ہے یہ پاگل ہو جاندے نے کون دوڑدے کیوں نے آپ نے فرمایا نہیں بالکل سکون نال آؤ پہلے چلو اگر نماز نال تسی تکبیر اولا نال ملنا ہے پہلے چلو پہلے نکلو اذان دی آواز ہوئے تے مسجد والا اپنے وضو کرو اہتمام کرو مسجد جان کے سبا نفل پڑھو جتنے پڑھے جان جڑے جماعت کھڑی ہوئے تو انہیں نفل پڑھ دے بھی پے ہو نا سلام پھیر کے جماعت دے نال آ جاؤ کیونکہ پھیر پڑھی جانے نفل سنتا وہ بھی نفل ہی نہیں نا جی جماعت کھڑی ہوگی فرضاں دی نال نفل پڑھی جانے تے نہ تواڈے اللہ دے بندیو اس ویلے جناب نفل پڑھی جانے تے پھر جناب ہاں جی فرضاں دے کول نفل کول فرض نہیں ہوندے فرضاں کولے فرض نہیں ہوندے تے فرض پڑھدے پے ہو جماعت ہوندی پئی ہے تے کول نفل کس طرح ہون گے او تینوں جڑے شروع کیتے نے نا تو نفل اگر تو بس شروع ہی کیتے رہے جماعت کھڑی ہو گئی ہے توڑ کے جناب اپنی نماز فرضاں نال رل گیا تینوں اللہ 2 نفلاں دا ثواب عطا فرما ہاں جی پڑھتا رہے گا پھر کوئی ثواب نہیں پھر نہیں ہے وہ اجر نبی پاک دی سنت ہے الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم دوڑ پے اپنی بیٹی دے ایویں چارپائی دے کول جا کے کھڑے ہو گئے حضور دعا کر رہے نے اللہ میری بیٹی نو صحت اور تندرستی عطا فرما دے ادھروں چارپائی تو نحیف جی آواز کمزور جی آواز آئی اللہ دے نبی نے توجہ فرمائی کل آیا بیٹی آہستہ آہستہ کہہ رہی ہے
کہندی بابا میرے واسطے دعا فرما دیو اللہ میری آخرت والی زندگی بہتر بنا دے وے۔ کون اتنی پیاری بیٹی واسطے موت منگے، اللہ دے نبی تے صحت دی دعا ہی کر رہے نے، مگر مرضیاں رب ڈاٹے دیا چل دیا نے۔ اللہ دی طرف بلاوا آ گیا، بیٹی نے لمبی سانس لئی، ساواں دی ڈوری ٹوٹ جاندی ہے، انا للہ و انا الیہ راجعون۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی آنکھاں بے ساختہ جلار پڑ گئیاں۔ اللہ دے نبی اتنا زیادہ روئے، رو رہنے نالے دعا کر رہنے۔ اللہ دے نبی عرض کر دینے اللہ سونیا میری بیٹی جدو تیرے کو لائی آخرت دی بہتری دیاں دعاواں کروا دی سی، اللہ میری دی آخرت والی ہر منزل آسان فرما دے، ہر گاٹی آسان فرما دے۔ میرے نبی دعا والے ہاتھ قدم کی تیرے تے سیدنا عثمان دیاں پھر ٹائی نکل رہی ہیں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم حضرت عثمان بنے ویکھیا، ادھروں میرے نبی نے اپنے گھر وال نظر ماری، گھر دیاں تو خالی نظر آیا۔ سیدہ فاطمہ حضرت علی دے نکاح اندر جا چکیاں سن۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم گل کرنے تو پہلے ہی رو پے۔ حضرت فرما دے عثمان پیاریا ہن تے میرے کول تھیاں ہی مک گئیاں اور دیاں ہوندیاں میں تیرے نگاہ اندر دے دیندا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دا اتنا پیارا داماد عثمان ہے۔ او لوگو میرے نبی صلی اللہ علیہ وسلم نو عثمان تو ود کوئی داماد نظر نہیں آیا، حضرت عثمان نو میرے نبی جیسا کوئی سسر نظر نہیں آیا۔ یہ داماد بھی لاجواب ہے، سسر بھی لاجواب ہے۔ سبحان اللہ، اس واسطے میں عرض کر رہا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ گلہ تے دور ہی نکل جان گیا، تھوڑا جا بھی حصہ بیان نہیں ہو رہا۔ میں عرض کرنا چاہنا میرے پیارے ویر، میرے نبی صلی اللہ علیہ وسلم عمرے دی ادائیگی واسطے کعبۃ اللہ دا طواف زیارت کرنے واسطے نکلے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم حدیبیہ دے مقام تے روک لے گئے۔ انہاں کافران مکہ دے مشرکہ کافران نے آکھیا نہیں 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 اسی مکہ مکرمہ دی اندر نہیں داخل ہون دیاں گے۔ جی نہیں، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا سفیر سیدنا عثمان نو بنا کے گلایا۔ واہ عثمان تیری عزت تے کافر بھی تے مشرک بھی کر دینے، انہاں چ رہ کے آئے ہو نا، انہاں نو ویسے میرے نبی دی ذات نال تے جھگڑائی کوئی نہیں سی، کیوں جی میرے نبی نے جو اعلان فرمایا وہ سمجھدے سن ساڈے خداواں دی توہین ہے، ایک کو خدا تے کوئی الہ نو نہیں پھردا ہے۔ الغرض انہاں لوگاں نے میرے نبی دی مخالفت کیتی، انہاں دی جدرات ختم ہو رہی سی، انہاں دی جناب انہاں دی سرداریاں ختم ہوندیاں نظر آندیاں سن، ساری دنیا ادھر ہی ویکھدی پئی سی نا۔ اس واسطے انہوں نے آکھیا اسی وی جیندے ہوئے تے نبی اپنے صحاب نو لے کے مکہ مکرمہ دے اندر بیت اللہ دا طواف کرے، نہیں ہو سکدا۔ میرے نبی نے اپنا سفیر حضرت عثمان نو بنا کر کے گلایا، اے جے سفیر محمد عثمان رضی اللہ تعالیٰ عنہ، گل سمجھیے نا، میرے نبی نے سفیر بنا کے گلایا۔ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ دے اندر پہنچے نے نا، ایتھے حکیم بن حزام اخنس بن شریک مشرکین مکہ دار الندوہ بنا کے بیٹھے ہوئے نے، جناب اپنی مجلس لگا کے بیٹھے ہوئے نے۔ سیدنا عثمان گئے تے کہندے نے میاں کیوں رکاوٹاں کھڑیاں کیتیاں نے، اسی لڑن واسطے تے نہیں آئے، اسی صرف کعبۃ اللہ دا طواف زیارت کر کے واپس چلے جاواں گے، سانو اجازت دیتی جائے۔ وہ کہندے نے نا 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 عثمان تیرے نال ساڈا پہلے بھی کوئی جھگڑا نہیں، ہن بھی کوئی چھیڑا نہیں، تینوں اجازت ہے، تو بیت اللہ دا طواف کر سکنا ہے، مگر تیرے نبی نو اجازت نہیں دیاں گے۔ سیدنا عثمان بیت اللہ وال منہ کر لیندے نے، کھڑے ہو جاندے نے، فرماندے زادک اللہ کو شرفا کا، او بیت اللہ اللہ تیری عزتاں اور دوبالا کرے، تیرے طواف دی اجازت میرے نبی نو نہیں دیتی جا رہی۔ سن لے کعبہ میں ادو تک تیرا طواف نہیں کراں گا جدو تک میرے محمد نو اجازت نہیں دیتی جائے گی۔ اللہ اللہ، میرے نبی نے ٹردے ویلے جس لئے حضرت عثمان نو گھلایا ادھر تے او ٹردیاں آکھیا سی پلا عثمان میرے بغیر کعبے دا طواف نہ کری، آکھیا سی نہیں،
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਉਸਮਾਨ ਉਹ ਹੈ ਜਿਹਦੇ ਤੇ ਨਬੀ ਇਤਮਾਦ ਕਰਦਾ ਹੈ, ਉਸਮਾਨ ਉਹ ਹੈ ਜਿਹਦੇ ਤੇ रहमान एतमाद करदा है, उस्मान होए जिहदे ते आलम इस्लाम एतमाद करदा है। उस्मान रजी अल्लाह तआला नाम ही एतमाद वाला, रिश्ता ही एतमाद वाला, रिश्ता ही ईमान वाला, रिश्ता ही प्यार वाला, रिश्ता ही मेरे नबी दी अतात और फरमा बरदारी वाला। सुभान अल्लाह, इतना प्यारा नमूना पेश कर गए सैयदना उस्मान। इधरों मेरे नबी दे साहबा हजूर दे करीब होए, कहंदे ने प्यारे महबूब है जी अल्लाह दे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे प्यारे महबूब अल्लाह दे प्यारे नबी जी हजरत उस्मान पहुंच गए। कौन गए किथे? बैतुल्लाह दे अंदर। आपने फरमाया वक्त इतना ही लगता जी पहुंच गए। कौन गए जी? अल्लाह दे नबी जी प्यारे उस्मान काबतुल्लाह दा तवाफ कर रहे। कौन गए? सफा मरवा दी साई कर रहे। कौन गए? बार बार हजरे असवद नूं बोसा दे रहे। कौन गए? मुल्तजिम नाल सीना चिमटा के अपना कलेजा ठंडा कर रहे। कौन गए? दुआवां कर रहे। कौन गए? मेरे नबी ने फरमाया हजरत उठ के बंदे आए ते फरमाते आए, आप आका फरमाते ने नहीं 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 नहीं, अल्लाह के प्यारे महबूब जी की नहीं। आपने बात सुन लो, मेरा उस्मान मेरे बगैर काबे दा तवाफ नहीं करेगा। अल्लाह इन्होंने आख्या अच्छा उस्मान अगर एक गल है तेन अजे तक जाने की इजाजत नहीं। सैयदना उस्मान उत्थे रोक लिया गया, खबर मशहूर कर दी कि नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दामाद सैयदना उस्मान नू सफीर मुहम्मद उस्मान नू बैतुल्लाह दे गुलाब दे करीब नीचे जुल्मन शहीद कर दिता गया है। ये खबर गर्दश कर दी अल्लाह दे नबी तक पहुंची। मेरे नबी दी आंखों चों आंसू टलक आए, मेरे नबी रो पे। अल्लाह दे नबी फरमाते ने ऐना बिलाल ऐना बिलाल। हजरत बिलाल ने अल्लाह दे नबी दी आवाज सुनी ते रोना शुरू कर दिता। रोंदे रोंदे अल्लाह दे नबी दी खिदमत अंदर हाजिर होए। आपने फरमाया बिलाल सहाबा नू मेरे वास्ते इकट्ठियां करो, मेरे करीब लेके आओ। हजरत बिलाल नाले ते खेमियां दे दरमियान रोंदे फिरदे ने ते नाले दौड़े फिरदे ने नाले आखदे फिरदे ने साहबियो अल्लाह दे नबी रो भी रहे ने तुहानू बुला भी रहे ने। मेरे नबी दे साहबा सुनदे ने बिलाल दी बात रू ते सारे साहबा रोंदियां रोंदियां दौड़े अल्लाह दे नबी कोल आए। हजरत नू रोंदियां वेख के साहबा दियां टुस्कियां दियां आवाज़ां लग गईयां। मेरे नबी ने इवें खड़े हो के हजरत बिलाल दे कंधे उत्ते हाथ रखिया सहारा बनाया। अल्लाह दे नबी फरमाते ने सहाबियो मेरे तक इतला पहुंची है मेरे उस्मान नू जुल्मन सिबा कर दिता गया है। मेरे नबी फरमाते ने अल्लाह दे प्यारे नबी फरमा रहे ने आ जाओ सब तो पहले मैं मुहम्मद इस बात दा आज़म करना या ते उस्मान दी खातर लड़दा रहांगा बदला लेके आवांगा या मैं अपने उस्मान दी खातर अपनी जान कुर्बान कर देंगा। एक बंदा पूरी रूए जमीन ते एक कोई बंदा है क़यामत तक वास्ते जिहदे वास्ते अल्लाह दे नबी ने फरमाया हुए मैं बदला लवांगा अपने उस्मान दे कत्ल दा या फिर उस्मान वास्ते अपनी जान कुर्बान कर देंगा। एक बंदा जिहदे वास्ते नबी पाक ने आख्या मेरे नबी मैनू तुसी इतनी बात दसो मर्जी दे अकीदे ते लोग बनाई फिरदे ने क्यों बई हजरत उस्मान उस वेले शहीद हो चुके सन भला नहीं क्यों जी उन्होंने अफवाह फैलाई सी जी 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 एदा मतलब है आलिमुल गैब अल्लाह है जेड़ा कल्ला है अकीदा बना ते फिर अमल तेरे नेकियां दा मुल पैगा 1 2 4 है जी जीरो तो अगे बैलेंस नेकियां दा फिर शुरू होएगा तेरा अकीदा अल्लाह दी जात और तौहीद दा पक्का होएगा। अल्लाह जात विच भी कल्ला ते अपनी सिफात विच भी कल्ला अल्लाह ही अल्लाह अल्लाह। मेरे प्यारे वीर मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम गल समझीजे मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने सब तो पहले मैं बैत करना है मेरे उस्मान दात है मैं मुहम्मद दात हजरत दे बाद अबू बकर दात आया हजरत उमर दाया हजरत अली दाया तला जुबैर दाया साहब सईद दाया मेरे नबी दे सहाबा बैत करते रहे सहाबा मेरे नबी बैत लेंदे रहे आसमान ते अल्लाह सोने वेख वेख खुश हुंदे रहे। जदों 1400 सहाबा बैत कर चुके अर्श वाले फरमाया लक़द रज़ियल्लाहु
عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. اللہ انہاں بیعت کرنے والیاں نال راضی ہو گیا. اے جڑے درخت دے نیچے بیعت کر رہے ہیں ایک ایتھے نقطہ ہے. اللہ نے اے نہیں فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، انج نہیں کیا عن مومنین نہیں کیا المومن مومن دے اتے مومنین تے الف لام لا کے شروع چ الف لام لا کے اینو معرب باللام بنایا معرفہ بنایا یعنی خصوصی اینو جناب پروٹوکول دیتا ہے کیوں جی خاص بنایا. اگر عن مومنین ہوندا کوئی ایک مومن بھی ہو سکتے سن لیکن جدوں الف لام لا کے انج فرمایا ہے لقد رضی اللہ عن اللہ انہاں مومناں نال راضی ہو گیا. خاص مومن نے جڑے درخت دے نیچے سونیا تواڈے ہاتھ تے بیعت کر رہے سن. اللہ انہاں بیعت عثمان دی خاطر بیعت کرنے والیاں نال راضی ہو گیا تے جے واسطے مر مٹنے دی سارے صحابہ تے نبی پاک سمیت بیعت کر رہے نے اللہ اودے نال راضی نہیں ہویا ہونا. اے جی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. اللہ نے اتنے آخیا میں اگلے جمعے تو شروع کراں گا فعلم ما فی قلوبہم. اللہ نے فرمایا میں جاننا انہاں دے دلاں چ کی ہے. یہ تے کہہ دیندے نے نا ساڈے ویر کہ جی اتوں ہور سن تے وچوں ہور سن. استغفر اللہ معذ یہودیاں دے ایجنٹ بلکہ میں کہنا 1000 یہودی کٹھا کر لو. کیوں جی یہودی صحابہ نو گالاں تے نہیں کڈ دے. سکھ ہندو عیسائی بدھ مت دہریے دنیا دا کوئی مذہب صحابہ میرے نبی دے صحابہ نو گالاں نہیں کڈ دے بلکہ انہاں دیاں زندگیاں نو اپنا کے او دے مطابق عمل کر کے درویشانہ زندگیاں جس طرح چین والے نے دیکھو مسلمان تے نہیں نا لیکن انہوں نے حضرت عمر فاروق حضرت عثمان دی سیرت نو حضرت ابوبکر صدیق انہاں دی سیرتاں نو پڑھ کے انہاں دے مطابق عمل کر کے نا انہوں نے کامیابیاں ویکھو حاصل کر لیاں. تے ساڈے بیلی نے اج انہاں دا صدر ہو کے اگر صدارت تو اج لے گا نا وہ سائیکل تے ٹریا پھرے گا کدھر مزدوری کرے گا تے تاں اپنے بچیاں دا پیٹ پالے گا تاں انہوں روٹی کھان نو ملے گی. ایتھے جڑا صدر نہیں وزیر اعظم نہیں ماڑا جا کوئی ایم پی اے ایم این اے لگ جائے نا بس 5 7 10 نسلاں پتہ نہیں کوئی جمڑیاں نے کہ نہیں ہے انہاں واسطے جناب جوڑ کے ٹر جانا ہے جی. غریباں دا حق مار کے کھا کے ساڈے ٹیکس دے پیسے ایک غریب دا پیسہ جڑا بہت زیادہ محنت تے مشقت نال کمایا وہ لے کے ڈکار مار دے پھر دے.